السلام علیکم بیلیو تے سنگیو تے ویریو، کی حال ہے؟ میں عثمان کھچی تے آیا اج جی سرگودھے چوں ایتھے بھائی انصر کول چشتیاں۔ انہاں آکھیا کہ سدھے ہی بہاولپور چلیے۔ اگے میں بڑا تھکا ہاریا ہویا جی اپڑیا، تے ہن فیر اسی اگے ٹر پئے ٹریولنگ تے۔ اے حاصل پور ہے، حاصل پور آ سکے کہندے۔ اے حاصل پور تے بہاولپور روڈ ہے۔ حاصل پور دے وچ نہیں تاں کول دا چھلکا بڑا پیا۔ بہاولپور، اتھے بہت سارے ولاگ بنانے نے، تہانوں پتہ ہے نواباں دا شہر ہے، لال سوہانہ پارک وی ہے۔ انشاءاللہ ساڈے چینل نوں سبسکرائب کرو، بڑے سارے ولاگ تہانوں دکھانے نے۔ بیلیو، چونکہ ہن اسی نکل چکے ہاں چشتیاں چوں، حاصل پور چوں بہاولپور، تے رستے دے وچ ماشاءاللہ ہک سائیڈ تے چولستان ہے، اے ویکھدے پئے ہو چولستان the area, صحرا۔ ہن بہت زیادہ چولستان آباد ہو چکیا، کیونکہ ویکھدے پئے ہو وچ فصلاں بڑیاں نے۔ اتھے زیادہ تر جیہڑا پیشہ ہے لوکاں دا، او زراعت ہے، کھیتی باڑی ہے۔ اس توں علاوہ جیہڑا ہے جانور پالنے، سپیشلی جیہڑی گائیں دے ریوڑ تے اٹھاں دے بڑے ریوڑ نے۔ گائیں دی جیہڑی چولستانی نسل ہے، او بڑی مشہور ہے۔ اتھے لوکاں نے اے ویکھدے پئے ہو، ایڑ رکھے ہوئے نے، بندے رکھے ہوئے نے، او چراندے نے۔ تے اس توں علاوہ اتھے اٹھاں دے بڑے ریوڑ چڑھدے نے۔ تسی ویکھدے پئے ہو بندے، اے مزدوری دے اُتے، اے تنخواہاں تے بندے کم کردے نے۔ تے اے جگہ جگہ تے رستے دے وچ ہی دودھ چو چو کے ویچ وی لیندے نے۔ تے اے اتھے بہت زیادہ پیشہ ہے۔ تے ہن اسی چل پئے آں سدھا۔ اے چونکہ اساں جیہڑا ایکسپلور کر رہے آں بہاولپور نوں، اس دے وچ اس ویڈیو دے اینڈ تے تہانوں بڑے بڑے ولاگ وکھانے نے۔ اتھے قلعہ دراوڑ وکھاواں گے، لال سوہاندرا پارک وکھاواں گے۔ تے اس واسطے میں تہانوں صرف اے ڈائریکشن دس رہیا، رستہ دس رہیا۔ اے جیہڑا نا چشتیاں چوں تقریباً 2 ایک گھنٹے دا سفر ہے۔ اے رستے چ ایک قصبہ آ گیا، ایک اڈا آ گیا، چونکہ اتھے رستے چ بہت زیادہ اڈے ہوندے نے۔ تے اے وی ایک اڈا ہے جس دے وچ اسی لگے ہاں۔ اس توں بعد ہن اسی سدھے جا رہے ہاں۔ اسی چونکہ ساڈا دل ہے لال سوہاندرا پارک دا وزٹ کریے، لیکن شام ہو گئی ہے۔ اے بہت وڈی نہر ہے، اس وچ چار نہراں نکل رہیاں نے۔ ایہدا مکمل ولاگ تسی اگے ویڈیوز وچ ویکھو گے۔ اس توں بعد اگاں اساں چل پونا سدھا بہاولپور روڈ تے۔ بہاولپور جیہڑا ہے او لال سوہاندرا چوں تقریباً 25 کلومیٹر دور ہے۔ تے 25 کلومیٹر دا سفر اسی کردیاں کردیاں سانوں ہو جاندی رات۔ تے اے اسی بہاولپور شہر وچ پہنچ چکے ہاں۔ اگلے ولاگ واسطے ساڈے چینل نوں سبسکرائب کرو، بڑا زبردست ولاگ آ رہیا۔